غور کرے آجے اج ان پکھیاں دیاں ہواواں دے تھلے نرم تے نازک کلیلاں تے سجدہ کرنا بڑا سوکھا کام ہے اج ایسیاں دیاں ٹھنڈیاں ہواواں دے تھلے سجدہ کرنا بڑا سوکھا کام ہے اے سجدہ زمین والے بھی کر دینے سجدہ آسمان والے بھی کر دینے سجدہ عرش والے بھی کر دینے لیکن یاد رکھے آجے اے نرم تے نازک کلینا تے سجدہ کرنا بڑا سوکھا ہے اے جناب والا ایسیاں دیاں ٹھنڈیاں ہواواں تھلے اے سجدے کرنے بڑا سوکھا کام ہے اوے علی اصغر دے حلق تے اے تیر پہ بست ہوندا بے کے جبان علی اکبر دا اے اپنی اکھاں دے سامنے اے شہادت نوش فرما دے بے کے اللہ اللہ علی اکبر نے اے شہادت نوش کر دیا بے کے حضرت عباس لندار دے بازو کٹ دیا ہوئے بے کے اور محمدیاں اے قربانیاں اپنی اکھاں دے سامنے بے کے اے سارا کچھ اپنی اکھاں دے نال بے کے کربلا دی تتی ریت تے اے سجدہ کرنا حسین ابن علی دائی کم